الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا داتا، کلا عرش والا ہے۔
درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطریاں نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی تے درود و سلام پہنچائے۔ ہولی جی آمین ہی کہہ لو، تسی انجے توڑا مل لگن لگا ہے۔ صاحبو ساتھیو مسلمان بھائیو، جس آیت مبارکہ دی میں تلاوت کی تھی ترجمہ کرن تو بغیر ہی اس آیت مبارکہ دی تلاوت اندر ہی تو انہوں سمجھ آ گئی ہے کہ میں کی بیان کرنا چاہنا۔ میرے نبی دی سیر دا ذکر اللہ نے اس آیت دے اندر کیتا ہے۔ میرے سوہنے نبی نو اللہ نے سیر کروائی ہے، اور وہ سیر ایک رات دے اندر تھوڑے جے حصے دے اندر لیلن انتہائی مختصر وقت اندر کروائی ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات جنہیں سیر کروائیے اپنے بندے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک رات دے تھوڑے حصے اندر انتہائی مختصر وقت اندر الذی بارکنا، اور میرے اللہ نے الذی بارکنا حولہ، انہاں دے ارد گرد اللہ نے رحمتاں برکتاں دے اندر گھیریا ہویا انہاں تھاواں انہاں جگہ، تاکہ لنوریہ من آیاتنا، اللہ کہندا میں تانوں اپنیاں نشانیاں وکھاواں، تے ایتھے میرے نبی نو کیا لنوریہ من آیاتنا، میرے محبوب میں تانوں اپنیاں نشانیاں وکھاواں، کچھ چیزاں وکھاواں، جنت وکھاواں، میں تانوں بیت المقدس اندر نبیاں نال گل بات کراواں، امامت کرواواں، میں تانوں لے کے جاواں مسجد اقصی تو مسجد حرام تو بیت اللہ تو مسجد اقصی تک، اور پھر میں تانوں لے کے جاواں آسماناں ول۔ یہ کون کہہ رہے ہیں؟ سبحان الذی، جڑی ذات پا کے او کہہ رہی ہے۔ اور یہ اندر ایک موضوع نہیں، سبحان الذی ایک، اسرا بعبدہ بولے آجے دو، لیلا من المسجد الحرام تین،
اور اسی طرح الذی بارکنا حولہ 4 لنریہ من آیاتنا 5. اگر اور بریک مینی نال جاواں تے کم از کم اس ایک آیت دی اندر 9 موضوع میں بیان کر سکنا، 9 گلاں میں دس سکنا بِإِذْنِ اللہ بتوفیق اللہ. میرے بھائیو، سبحان دا لفظ کیوں آیا؟ جتھے دنیا کائنات دا علم، دنیا کائنات دیاں سوچاں ختم ہو جان، اتھے لفظ سبحان ہوندا ہے. کی ہوندا ہے؟ سبحان. ایک باری پھر کہہ لو سبحان اللہ. سبحان انہوں کہندے نے اس ذات با برکت نو کہندے نے جتھے علم فرشتیاں دا ختم ہو جائے، جتھے انسانہ دا علم ختم ہو جائے، جتھے دنیا دا اینڈ ہوندا ہے، اتھوں میرے اللہ دی لفظ سبحان دا آغاز ہوندا ہے. ہولی ہولی کہو سبحان اللہ. بار بار کہن نال نہیں، اپنے آپ کہو نا سبحان اللہ. تے تھوڑا جا اگے اگے آ جاؤ، اللہ تانوں برکت دے. اللہ تانوں اچھا دنیا دے کسے کام تے بھی جائے نا، اے بندہ میں تسی تے کوشش کرنے ہیں پہلا نمبر ساڈا لگے، سب تو اگے کھلونے ہیں. مسجد دی واری اسی آنے سارے دی صف جڑی پچھلی ہے نا اوتھے میں کھلواں. مسجد دی واری اسی انج کرنے ہیں. اللہ سونیا سانو پہلیاں صفاں دا نمازی بنا. میرے بھائیو، سبحان الذی، پاک او ذات. ہن بندے سوچی پہ آ گئے، پریشان ہو گئے، بے قرار ہو گئے جدوں میرے نبی نے کہا کہ میں لیلن راتوں رات 7 آسماناں دی سیر کر آیا ہوں. میں ایتھوں گیا ہاں، بیت المقدس پہنچے ہاں. بیت المقدس تو پھر میں 7 آسماناں دی سیر کر کے آیا، اپنے اللہ نال گلاں کر کے آیا، ملاقات کر کے آیا. جدوں یہ ساریاں گلاں کیتیاں نا تے ہن بندے اعتراض، لے یہ کیویں ہو سکدا ہے؟ اے کیویں ہو سکدا ہے؟ بشر ہو کے فلکاں تے جا کوئی نہیں سکدا. بولو تے صحیح یار، تھوڑا تھوڑا کہندے نے نا. ادوں ہی کیا اج بھی لوکی کہندے نے، کہن والے کہندے نے بشر ہو کے فلکاں تے جا کوئی نہیں سکدا. میں کہنا بالکل میں بھی مان لیا، نہیں جا سکدا. بولو بولو، نہیں جا سکدا. ہاں جدوں لے جان تے آوے رب، کہو سبحان اللہ، تے جائے مصطفیٰ، پھر کوئی روک نہیں سکدا. اور لوگو یہ ایسا بشر ہے کہ ساری کائنات دے انسانہ چو رب نے انوکھا نرالا یگانہ بنایا تے کملی والا مصطفیٰ بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. بھول گئے جے پچھلے تو پچھلا جمعہ پڑھایا سی میں درود پاک تے اس واسطے پڑھایا سی، پڑھن والے بن جاؤ گے. بہرحال ساری قوم جڑی ہے بڑی انوکھی ہے، اللہ سانو درود والی زبان دے دے. سبحان. اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میں تعارف کروانا ہے کیدا؟ سبحان دا. کیدا کروانا ہے؟ سبحان. تے سبحان دا مطلب کی ہے؟ پاک. کون؟ اللہ. سبحان اللہ، پاک ہے کون؟ اللہ. آؤ اللہ سانو قرآن دی دولت نال مالا مال فرما دے تے سانو اللہ قرآن نال جوڑ دے. ذرا ہولی جی آمین کہہ دے. عزیزان من، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا،
سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. بہت بڑا سفر، بیت اللہ تو لے کے مسجد حرام تو لے کے بیت المقدس تک دا سفر، مسجد اقصی دا سفر، بہت لمبا سفر. مسلمانوں انسانی فطرت ایک انج ہو سکتا کیویں ہو سکتا، انج نہیں ہو سکتا. لیکن اللہ کہہ رہے نے سبحان الذی، پاک ہے وہ ذات جنہیں سیر کروائیے، اسرا بعبدہ، سیر کروائیے اپنے بندے نو. میرے اپیرا رات دے انتہائی مختصر وقت دے اندر، انتہائی مختصر ٹائم دے اندر رب دا قرآن دی تلاوت کرام کہ سبحان کنو آندے نہیں. او مسلمانوں جتھے انسانہ دا علم ختم ہو جائے، جتھے انسانہ دی عقل ختم ہو جائے، جتھے فرشتیاں دا علم ختم ہو جائے، اتھے لفظ سبحان دا آغاز کیتا جاندہ ہے. جتھے انسانہ دیاں عقلاں ختم ہو جان، اتھے لفظ سبحان دا آغاز ہو جاندہ ہے. ایک کون ہے جنہاں نو رب بلایا اللہ دے قرآن دی تلاوت کرام. پہلا پارا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اور مسلمانوں میرے اللہ نے بولا، عرش والے خدا نے بلایا، انہاں فرشتیانوں جمع کیتا. آکھیا جبریل آ جاؤ، آکھیا میکائیل آ جاؤ، آکھیا اسرافیل آ جاؤ، آکھیا اسرائیل آ جاؤ، آکھیا ملک الموت آ جاؤ. انہاں سارے انہوں جمع کر لے آؤ. اور مسلمانوں انہاں فرشتیاں دی تعداد دا علم صرف اللہ نو علم. وما یعلم جنود ربک الا ہو. میرے اپیرا صرف اللہ جاندہ ہے انہاں فرشتیاں دی تعداد کتنی ہے، انہاں فرشتیاں دا شمار صرف اللہ دے علم اندر. میرے اپیرا اے فرشتے کون نے جڑے بیت المعمور دا طواف کر دینے، اور بیت المعمور دا طواف جڑا فرشتہ ایک مرتبہ کر لے گا قیامت تک دوبارہ او دی باری نہیں آئے گی. بیت المعمور زمین تے وے بیت اللہ، اللہ تانوں بخا دے جے نہیں دل کردہ تے نا آمین آکھو. اللہ تانوں بیت اللہ چ لے جائے تے لیلۃ القدر دیاں راتاں اتھے نصیب فرما دے. رمضان دا مہینہ ہوئے تے بیت اللہ دا پڑوس ہوئے، اللہ تانوں مکے لے جائے تے بیت اللہ دیاں نمازہ نصیب کرے. اللہ تانوں مدینہ الرسول لے جائے تے مسجد نبوی دیاں نمازہ نصیب فرمائے. روضہ رسول دی اللہ حاضری نصیب فرمائے. ذرا درد دل نال تے اچھی آمین کہو. اللہ قبول فرما لے. میرے بھائیو بیت اللہ توجہ کرنا گل والے، اللہ سانو سارے آنو اپنی رحمتہ نال مالا مال فرما دے. عزیزان ایمان میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اے بیت اللہ، اللہ تینوں مینوں حاضریاں نصیب فرما دے. اور مسلمانوں ادا طواف کردہ فیصل آباد تو جان والا، ادا طواف کردہ ہر امیر غریب طواف کردہ اس زمین تے بیت اللہ اللہ دا گھر. اور مسلمانوں جڑا اللہ نے آسمانہ تے گھر بنایا، اپنا گھر بیت اللہ دے بالکل جناب سمت دے اندر بیت اللہ دے برا
اکبر جڑا آسمانہ تے اپنا گھر بنایا او دا نام رکھیا بیت المعمور ادا نام بیت اللہ او دا نام بیت المعمور رکھ دیتا گیا او مسلمانوں او دا طواف کر دینے صرف اللہ دے فرشتے میرے اپیرا کون فرشتے جنہ دا ذکر اللہ اس طرح کیتا تتنزل الملائکہ میرے اپیرا انہ طواف کرن والے آؤ اج بیت المعمور دا طواف کیتا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس بیت المعمور دا طواف اللہ دے نوری ملائکہ 1000 نہیں 2000 نہیں 10,000 نہیں 20,000 نہیں اور مسلمانوں 40,000 نہیں بلکہ ایک وقت 70,000 فرشتے ادا طواف کر دینے بیت المعمور دا میرے اپیرا میرے پیغمبر فرمایا اس ایک موقع ایک وقت دے ہوتے بیت المعمور دا طواف 70,000 فرشتے کر دینا سروں دینے اور جڑا ایک دفعہ طواف کر لیندہ قیامت تک دوبارہ او دی باری نہیں آئے گی وما یعلم جنود ربک الا ہو اے اللہ دے لشکر جی میں فرشتیاں کی شکل اندر ویکھا اللہ دے لشکر میرے اپیرا مچھران دا جہان اللہ الگ بنایا مکھیاں دا جہان اللہ قسمت جہان الگ الگ بنایا انسانہ دا جہان اللہ نے الگ بنایا اور مسلمانوں اس جگہ تے طواف کرن والے فرشتے آج میرے اللہ نے آکیا فرشتیوں آ جاؤ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ نے آکیا میں اپنا نائب بنانا چاہنا ہوں میں اپنا نائب پیدا کرنا چاہنا ہوں میں اپنا نائب مقرر کرنا چاہنا ہوں انہاں فرشتیاں نو جمع کر لے آؤ اور انہاں فرشتیاں نو جمع کر کے آکھے آؤ میں اپنا نائب بنانا چاہنا ہوں اور مسلمانوں نائب کنو بنایا اللہ نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین ماشاءاللہ سبحان اللہ آئی ضرور ہے پر کنجوسی والی سبحان اللہ تر تر سبحان اللہ نہیں آئی تر سبحان اللہ کی ہے کہ تھوڑی آواز میرے تک تے آئے نا کم از کم ایک واری ایڈوانس پھر کہو سبحان اللہ آج فضیلت بیان ہونی ہے سبحان اللہ دی اور سبحان اللہ جڑا بندہ بے ساختہ کہندہ نا اچانک کہندہ میرے کہن تے نہیں میری آواز تے نہیں اللہ دی بزرگی بیان کردہ سبحان اللہ پاک کون ہے نہیں بولے کون ہے اللہ پاک دے نا بڑے مانے مثال دے طور تے میں کہنا ماں کپڑے پاک نے کپڑے بولے نہیں کپڑے پاک نے کئیاں بندیاں نو کہیے نا بھی آ نماز پڑھن چلیے کئیاں بندیاں نو تے کہندے نے میرے کپڑے کی پاک نہیں کہندے نے یہ بے نمازاں نا عذر ہے اندروں بندہ پلیت ہویا ہوندہ ہے اندروں ایتھوں پلیت ہے کی آندہ میرے کپڑے پاک نے یہ مطلب جے کہیے کپڑے پاک نے کی مطلب گندگی تو بولو بولو گندگی تو پاک نے جے بندہ کہے نا جے بندہ کہے کہ یار نبی پاک نبی پاک نے کی مطلب گناہاں تو عیباں تو نبی کی نے او بولو بولو کی نے پاک نے تے جے بندہ کہے اللہ پاک کی کہے کہہ دو سبحان اللہ یہ دا مطلب کی بنے گا شریکاں تو پاک او دا کوئی شریک ایک باری پڑھو ہاں سارے اچھی آواز نال وحدہ لا جنہ جنہوں دا پڑھ لو وحدہ لا شریک لا او پاک او دا شریک کلہ ہے کون ہے اللہ ہے کلہ ہے کون ہے اللہ ہے وحدہ لا تیری ذات ہے لا شریک اللہ
کہہ دو سبحان اللہ، اچھی کہو. لو یہ ہر مصرے تے اینڈ تے تسا کی کہنا ہے؟ سبحان اللہ، تاکہ ترجمہ ہوندا جائے. تیری ذات ہے لا شریک اللہ، تو بے پروائیں ٹھیک اللہ، تو آل اولادوں پاک اللہ، تد صفتان بے شمار اللہ. اس واسطے تسی کی کہنا ہے؟ سبحان اللہ. ایک باری اچھی کہو یار سبحان اللہ. عزیزان من، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا. میرے خالق آکھیا آ جاؤ، فرشتے آ جاؤ. انی جاعل فی الارض خلیفہ، میں اپنا نائب بنانا چاہنا ہوں، میں اپنا خلیفہ مقرر کرنا چاہنا ہوں. میرے اپیرا رب دیاں فرشتیاں کی آکھیا قالو اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء. میرے اپیرا انہا لفظات غور کرنا ہو، اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہو. قالو اتجعل فیہا، آکھیا اللہ آخر کی ضرورت پہ گئی ہے انہاں نو پیدا کرن دی. کنوں پیدا کرن دی؟ اور انسانوں تواڈے بارے اللہ کہے لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ تینوں آکھے میں سونا بنایا ہوں، میں تینوں پیارا بنایا ہوں. ایک نہیں دو نہیں بلکہ اللہ قسمہ اٹھا رہے ہیں. والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. لقد یہ بھی قسم سمجھ، اللہ نے قسم اٹھا کے آکھے آؤ میں تینوں سونا بنایا ہوں، میں تینوں پیارا بنایا ہوں، میں تینوں بڑا ہی سونا بنایا ہوں. یہ ترجمہ کراتے گلہ لمبی آؤ، لیکن میں صرف اشارہ عرض کرنا چاہنا ہوں. اللہ کہنا الذی خلقک فسواک فعدلک. میرے پیارے بھائی کلیم اللہ الحسینی صاحب دروازہ چھڑ کے اگے آ جاؤ، توجہ کرنا انہا لفظہ وال. الذی خلقک فسواک فعدلک. اللہ کہنا میں تینوں بڑے عدل نال بنایا ہوں. اور مسلمانوں آؤ سرا میری طرف توجہ نال ویکھنا ہو، میری طرف غور کرنا ہو. سب تو پہلا میں اپنے آپ نو پیش کراؤ، او دی وجہ تسی سارے میرے وال ویکھ رہے ہو اور میں کلا تہاڈے وال ویکھ رہا ہوں. الذی خلقک فسواک فعدلک. اللہ نے میری تو اکھا بنائی آؤ، یہ برابر بنائی آؤ، پر وٹھے لائے تے برابر لائے نے. میرے اللہ نے نوس دیتی ہے، انہاں نو سوراخ دیتے تے برابر دیتے نے. اللہ نے ایک کان وڈا ایک چھوٹا نہیں لایا. میرے خالق و مالک نے یہ دو ہاتھ دیتے نے، یہ برابر عطا کیتے نے. ادھروں جناب انگوٹھی اتاراؤ، دوسری طرف پالا برابر عطا کیتے. جدوں عمر فاروق درزی صاحب انہاں دے کول میں ماپ دین جاواں گا، یہ میرا ماپ لوے گا، ایک بازو دا ماپ لوے گا، آکھے گا اے برابر کا فعدل کا. اور مسلمانوں جدوں میرا قمیض بمائش کرے گا، یہ برابر اس جگہ تے اکو جگہ تے ویکھے گا. یہ سلوار دا ماپ لائن لگے آؤ کا فعدل کا. یہ نہیں کرے گا کہ اے دا بھی ماپ لوے پھر کھبی لت دا بھی لوے. نہیں نہیں نہیں، آخر وجہ کی یہ کہندہ اللہ بنایا انہوں کا فعدل کا، بڑے عدل نال بنایا، بڑا سونا بنایا، بڑا پیارا بنایا. اور مسلمانوں تینوں بناوے تے اللہ، تینوں اپنے ہتھاں نال سجاوے تے اللہ. تو کیسا نہ شکراؤ تے کیسا نا فرمان بنے آؤ. او دا در چھڑ کے، او دی چوکھٹ چھڑ کے، او دا دروازہ چھڑ کے تو کہنا میرا پلان جگہ تے توکل
میرا فلاں جگہ تے بھروسہ میں فلاں جگہ تے جاواں گا تے مینوں بیماری تو شفا مل جائے گی فلاں دے کول جاواں گا اتھوں جناب دم کرواواں گا فرق پہ جائے گا بیماریاں لاوے تے اللہ شفاواں دیوے تے اللہ دکھ دیوے تے اللہ دکھ ٹالے تے اللہ بہرحال اے میرا موضوع نہیں اس طرف نہیں جانا چاہتا اللہ نے جدوں آکھے آؤ اپنا نائب بنانا چاہنا ہو اپنا خلیفہ مقرر کرنا چاہنا ہو انہاں فرشتیاں کی آکھے آؤ آکھے اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء آکھے اللہ ضرورت کی انہوں پیدا کرن دی یہ لڑائیاں لڑے گا خون بہائے گا یہ قتل و غارت کرے گا دہشت گردی کرے گا اور مسلمانوں یہ فرشتیاں نے اپنے خد سے داؤ اس وقت اظہار کیتا دے نال کیا کہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ آکھے یا مولا اسی تیری پاکی بیان کرنے آؤ اللہ تیریاں تعریفاں کرنے آؤ اللہ تیری بزرگی دا اعلان کرنے آؤ اور مسلمانوں جے توجہ کرو تھے میں عرض کراؤ وَنَحْنُ نُسَبِّحُ آؤ سرا اللہ دی تسبیح بیان کر لئیے اللہ دی حمد بیان کریے اللہ دی حمدات اندر وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ اللہ دی پاکیاں اللہ دی حمدہ وَنُقَدِّسُ لَكَ اللہ تیری پاکیاں تے بزرگیاں داؤ اسی اعلان کرنے آؤ پھر ایدیاں ضرورتاں کیوں پہ گئی آؤ اور مسلمانوں اللہ نے کیا کہ آؤ آکھے قال قال انی اعلم ما لا تعلمون یہ میری گل نہیں کی دی ایک آواز نال پھر بولو ذرا ایک آواز نال کہو اللہ اللہ کہہ رہے ہیں میں جو جاننا تسی جیڑا علم میرے کولے تواڈے کول نہیں ایک بندہ ایم اے پاس ہے ایک بندہ میرے ورگا پہلی پکی چو نسے ہے تے کیا برابر ہو سکنے ہیں ایک بندے کو قرآن دا ترجمے والا علم ہے ایک بندہ ترجمہ جاندہ ہی نہیں کیا برابر نے نہیں اللہ کہندہ جیڑا علم میرے کولے او تواڈے کول جدا علم مینوں ہے توانو دا علم کوئی نہیں ذرا میرے نال نال چل دے آؤ اللہ نے فرشتیاں نو کیا ہن ایتھے جواب دیو مینوں پھر عالم الغیب کون ہے فرشتے بولو بولو ایتھے تے کہا جن علم غیب اور جن بھی غیب غوب کو نہیں جے جان دے تماشے لائے نے ہمیں لوکاں ایویں فراڈ جے میں دم کرنا دا مطلب یہ نہیں کہ فراڈیا بن جاواں شفاواں دین والا کون ہے پڑھنا میں قرآن ہے شفا کون دیندا اللہ ایک بندہ فرشتہ ایک بندہ جنہ تو ڈر رہا ہے ایک جن کڈ رہا ہے فرق ہی ہے او دا یقین پکا ہے کہ جن میرا کچھ بھی بگاڑ بولو بولو نہیں سکدے تے ادھر ڈر رہا ہے وہ کم رہا ہے لرز رہا ہے جن پہ گئے بھوت آ گئے اور لوگوں سن لو پھر نبی رب دا سلیمان نام ہے صرف اشارہ کرن لگا فرشتہ آ گیا بھی چل چلیے کدھر اللہ کو موت دا ٹائم آ گیا نبی سلیمان کہنے لگا مسجد وچ ہی رہ جانی ہے بیت المقدس وچ ہی رہ جانا ہے اللہ سونے آئے کہ اللہ نے کیا ہن موت دا ٹائم آ گیا ہن آ جا جن سارے کام کر رہے سن جن سارے مزدور مستری بنے سن تے اللہ دے نبی نو پھر رب نے کیا ہن حکمت ہے وے ایک باکس بنا جڑا شیشے دا ہوئے ڈنڈا ایک لے او تے ٹھوڈی رکھ تے انج کر کے نال ویکھ تو ویندا ہوئے گا میں تیریاں اکھاں کھلیاں رکھاں گا اے جڑے نے نا کام کردے رہن گے بھی بابا جی پورے غصے چ نے بابا جی ویکھ رہے نے بابا جی دھیان وچ نے تے تیرے چ جان تے نکل گئی ہونی ہے انہاں نو اچھا جی جنہاں نو پتہ ہوندا جدو سلیمان علیہ السلام دی لکڑی نو کون لگا ڈنڈے نو جدو ڈگے انج کر کے سیر تے
انہیں کہا پتہ نہیں کدوں دا مر گیا سی کدوں دا فوت ہو گیا سی کدوں دی جان نکل گئی سانو سیاپا پائی رکھیا اور لوگو ایک دفعہ اچھی بولو تے محبت نال بولو پیار نال بولو وجد نال بولو جوش نال بولو کہ عالم الغیب کون ہے تے میں قرآن پڑھا قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ ہائے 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 ایک باری پھر کہو یار سبحان اللہ اللہ کہہ رہا محبوبہ کہہ دے اللہ کی فرمایا قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ قُلْ لَا يَعْلَمُ قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ سونیا کہہ دے اعلان کر دے کہ زمین و آسمان دے غیب جانن والا اور کوئی نہیں الا اللہ صرف کون ہے بولو بولو کون ہے اللہ تے تھے کیا کیا آکھیا قالو اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون جو میں جاننا او تسی ہن تانوں ونڈ ہو گئی ہونی ہے جن آلہ کے فرشتے آلہ کیوں بھائی فرشتے کیونکہ فرشتے ہر ویلے اللہ اللہ کرنے والے رب نال تعلق باللہ قائم تے اللہ دی بڑی پیاری مخلوق فرشتے جی او غیب نہیں جان دیتے جن بھی کوئی بلی سلی بھی نہیں جان دی کون جان دا پھر بولو عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا ذرا توجہ کرنا ان لفظاں ول وعلم آدم الاسماء كلها ثم عرضهم توجہ کرنا ان لفظاں ول میرے اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا اور مسلمانوں حضرت آدم علیہ السلام نو پیدا کرن تو بعد میرے اللہ نے میرے خالق و مالک تے رازق داتا نے اویخ انسان نو کنی آؤ عزت عظمت تے سانا دیتی آؤ واہ انسان تیری عظمت نو سلام آکاؤ بابا جی علامہ اقبال بولے تے علامہ اقبال نے کیا کہ آؤ فرشتوں سے بہتر ہے انسان بننا فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ اور مسلمانوں اس جگہ تے انسان مار سے وجود اندر آیا جدو انسان نو بنایا اندر روح پھونک دیتی گئی انہوں بنا دیتا گیا انہوں بولن دیا طاقتاں دے دیتیاں گئی حضرت آدم علیہ السلام نو رب بکھے ہانڈی اکنالی اتوا اپرات آگو بھی پلاؤ انہا چیزاں تے نام سکھا دیتے گئے نے وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صادقین اللہ پاک نے انسان نو بنایا حضرت آدم علیہ السلام میرے تیرے بابا نو بنا دیتا گیا چیزاں تے نام سکھا کے لوگوں نام سکھان والا کون ہے اللہ اللہ تے نام سکھا کے فرشتیاں تے اندر اس طرح لائے انداؤ آکھیا فرشتیوں آ جاؤ انہا چیزاں دے تسی بھی نام دسو انہا چیزاں تے نام دے بارے جنہوں پوچھے آگے آتے آکھیا دسو
दसो अगर तुसी सच्चे हो ते दसो ऐ मैं बनाया की बनाया इन्हां दी जाने बला ये की बन गई है ये हांडी कनाली बना दी गई और मुसलमानों ये सारियां चीज़ां बनाने तो बाद मेरे खालिक व मालिक ते दाता ने की आखिया हुण दसो हजरत आदम अलैहिस्सलाम नूं हुक्म दिता मेरे आदम तुसी दस दिओ हजरत आदम अलैहिस्सलाम ने दसिया इन्हां फरिश्तियां दा इल्म इत्थे खत्म हो गया इन्हां फरिश्तियां दी इत्थे बस हो गई इन्हां फरिश्तियां दी बेबसी दा जवाब की आया आखिया ते की आखिया हुण इल्म खत्म हो गया इन्हां दा फहम खत्म हो गया इन्हां दियां सोचां खत्म हो गई कालो सुबहानका तेरी जुबान ते आवे सुबहान अल्लाह ऐत मैं पढ़ना चाहना इन्हां फरिश्तियां ने की आखिया कालो सुबहानका ला इल्म लना इन्नका अंतल अलीमुल हकीम इस वास्ते मैं इजहार कर रहा हूँ कि फरिश्ते आखे पाक कौन है अल्लाह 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 सिर्फ तेरी जात जान दी है और तेरी जात के ते मेरा दावा कि ये सुबहानल्लज़ी असरा बिअब्दिही मेरे इदा तर्जुमा हो कि पाक हो साथे जिन्हें सैर करवाई अपने मुहम्मद नबी नो सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने पैगंबर इस बंदे नो सैर करवाई अल्लाह ने जरा तवज्जो करना इन्हां लफ्ज़ां नाल ये कौन है इदा नाम की है हजरत मूसा कलीम अलैहिस्सलाम रब दा कलीम आया मेरे अल्लाह नाल गल्लां कर रहा ते कहंदा की आंदा मेरे अल्लाह मेरा दिल करदा और मेरे कलीमा किस चीज नु दिल करदा वलम्मा तवज्जो इना लफ्ज़ां वल वलम्मा जाना मूसा लिमीकातिना वकल्लमहु रब्बुहु क़ाल रब्बी हजरत मूसा अलैहिस्सलाम ने किया आखिया रब्बी अरिनी अंजुर इलैक अल्लाह मेरा दिल करदा मैं तेरा दीदार कराऊं मैं तेरी ज़ियारत कराऊं अल्लाह मेरा दिल करदा बड़ा अरसा गुजर गया कोहे तौर ते मैं तेरे नाल गल्लां कराऊं तौर ते थल्ले होवां ते तेरे नाल गल्लां घर अंदर तेरे नाल गल्लां तेरी मुलाकात दा शरफ मिल जाए रब्बे अरिनी अंजुर इलैका क़ाल लन तरानी वलाकिन इंजुर ते रब ने की आखिया मेरे कलीमा इंज नहीं हो सकदा तू मैनू नहीं देख सकदा लन तरानी तू मेरी ज़ियारत नहीं कर सकदा आ मेरे अधीरा इंज समझ किथे मेहर अली किथे तेरी सनाओ आ मेरे अधीरा कदी गौर करया कर एक बंदा गरीब है ते कहंदा कि मैं राणे सनाउल्लाह नाल मुलाकात करनी है हर कोई आंदा नहीं हो सकदा एक बंदा जनाब वजीर आज़म नाल हैंड से करना चाहता ये बंदा कहंदा नहीं हो सकदा ओदी वजह किथे तू ते किथे हो और मुसलमानों इस जगह ते ए मूसा कलीम रब दा प्यारा ये रब दा बंदा ये रब दा नबी रसूल उलुल आज़म पैगंबर इन्हें आखिया रब्बे अरिनी अंजुर इलैक अल्लाह मैं तेरा दीदार करना चाहना हूं जवाब की आया आखिया इंज नहीं हो सकदा क़ाल लन तरानी इस तरह नहीं हो सकदा हरगिज़ नहीं हो सकदा आखिया नहीं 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 मैं देखना ही देखना है मैं तेरा दीदार करना ही करना अरस तो आवाज आई है ठीक है वला
ولكن انظر توجہ ولكن انظر الى الجبل اجڑا پہاڑ اے دے ول ویکھ اس پہاڑ ول نظر مار اس پہاڑ دی طرف ویکھ اے دے تے ٹک ٹکی لگاؤ اے دے تے نظر جما ولكن انظر الى الجبل فإن استقر مكانه فسوف تراني اگے قرآن دے حرفاں تے لفظاں کی دسے آؤ فلما تجلى ربه للجبل ہولی کہندے جو سبحان اللہ بھئی باہر لے دوست جڑے باہر ماشاءاللہ پلاٹ چ بیٹھے نے انہاں کے گزارش سے اللہ نو خوش کرن لی کہو سبحان اللہ جڑا سبحان اللہ کہندا ہے نا کی کہندا ہے نہیں مزہ آیا کی کہندا ہے سبحان اچھا یار گل تے سمجھو بندہ بندے چ کوئی کوالٹی ویکھے نا تے کہندا سبحان اللہ بندہ بندے چ کوئی کوالٹی تے جدی کوالٹی اے وے سبحان اللہ تینو مٹی تو بنائے تے اللہ کدے تو پھر سوچ دو میاں بیوی شادی ہو گئی تے پھر اے حقوق ازدواجی چو نکلے پھر رب نے تیرے بنان دے سبب کیڑے کیڑے بنائے تے جدو ماں دے پیٹ چونے جوڑیاں تیریاں ہڈیاں جوڑیاں تیریاں بنائے تیرے جوڑ انگ انگ تیرا جوڑے ہے تیری ماں دے کنہ تک بھی آواز نہیں آئی تے او دے واری سبحان اللہ نہیں آندے اچھی کہو سبحان اللہ کون اللہ توجہ توجہ عزیزان ایمان میرے مسلمان ویرا گل تے غور کرنا ہو بڑی محبت بڑے پیار نال عرض کرنا چاہنا ہو او مسلمانوں الف 1,24,000 وچوں میرے نبی دا شان کچھ ہو رہی ہے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ پرشان قرآن کچھ ہو رہی ہے موسیٰ گیا کوہ طور ہے پر موسیٰ گیا کوہ طور ہے پر اوپر فلکاں تو جانا کچھ ہو رہی ہے اس جگہ تے آکھیا موسیٰ تو منو ویکھ نہیں سکدا نہیں نہیں اللہ میں ویکھنا حضرت موسیٰ علیہ السلام ضد کر گئے اس ضد دے جواب اندر میرا داتا کہندا رہیا کہ تو ویکھ نہیں سکدا حضرت موسیٰ علیہ السلام دا رب کہندا رہیا کہ تو ویکھ نہیں سکدا اللہ میں تینوں ویکھنا چاہنا ہو تیریاں آوازاں دے اندر اینا لطف ہے تے تیرا حسن کیسا ہوئے گا تیریاں گلاں دے اندر اینا پیار ہے جدوں میں تینوں ویکھاں گا میرا دل باغ باغ ہو جائے گا عرض تو آواز ہوندی ہے فلما تجلا ربه للجبل اللہ نے آکھیا ادھر ٹک ٹکیاں لاؤ پہاڑ تے نظراں جماؤ جدو پہاڑ تے نظراں جم گئیاں جدو پہاڑ تے ٹک ٹکیاں لگ گئیاں اوتھے رب نے ماریے اپنے حسن دی تجلاؤ رب اوتھے ماریے جھلک اپنے حسن دی ایک جھلک وکھائیے میرے آقا جدوں ویکھے آؤ یہ تجلا پہاڑ تے آئیے پہاڑ جڑا جل کے سیاہ ہو گیا رات ہو گیا تے رب دا نبی موسیٰ علیہ السلام جعلہ دکا وخر موسیٰ صعقا میرے آقا جدو اے منظر ویکھے آؤ حضرت موسیٰ علیہ السلام فوراً زمین تے گرے بے ہوش ہو گئے نے نہ ہوش رے آؤ اور مسلمانوں ذرا توجہ کرنا اس جگہ تے میں عرض کراؤ جتھو رب روکے رک جاؤ جتھو مصطفیٰ روکے رک جاؤ جتھو اللہ چلائے
جائے چل پاؤ، جتھے مصطفیٰ کے چل اوتھے چل پاؤ۔ اس طرح اپنی مرضیاں نہ کریا کر، او دی عزت دے عظمت دی قسم میرا مسلک میرا عقیدہ، ہر اللہ دا ولی عظمت والا، ہر اللہ دا ولی شان والا، ہر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ہر گل گستاخی دے اینگل نال اللہ واسطے نہ سوچیا کر۔ فقہا دی فقاہت اساں منیے اللہ دے فضل نال، ائمہ دی امامت اساں منیے اللہ دے فضل نال، اولیاء اللہ نو ولایت دے اعتبار نال اساں منیا اللہ دے فضل نال، نبیاں تے معجزات اس واسطے میں اظہار کرنا چاہنا کہ ہر وقت بندہ صرف ایک بات دل اندر ٹھان لے کہ میں ویکھنا تقریر دے اندر تنقید کس جگہ تے کیتی جا سکتی ہے، تحریر اندر جناب تنقید کس جگہ تے کیتی جا سکتی ہے، مصور دی تصویر تے جرا کس جگہ تے کیتی جا سکتی ہے، کسے بندے نے کم کیتا او دے کم چو نقص کس جگہ تے کڈیا جا سکدا۔ او ہادی ٹیکسٹائل مل اندر آنے والوں، جامعہ مسجد رمضان اندر جمعۃ المبارک دا خطبہ پڑھن دی غرض نال آنے والوں، مسلمانوں، سہنے نبی دے غلاموں، میرا تے وطیرہ سیوا آواز صدا پیغام تے میسج یہ وے کہ آؤ ساری دنیا رب دے قرآن والا آ جائے، سہنے نبی دے فرمان والا آ جائے، ہر نبی دے پر عزت احترام اس وجہ تو کرنے آ کہ سونے نبی دسیا آدم صفی اللہ نو نجی اللہ، اسی طرح اس امت دی اندر جڑے امام نے، امام ابو حنیفہ واجب الاحترام نے، امام شافعی واجب الاحترام نے، امام مالک واجب الاحترام نے، امام احمد بن حنبل واجب الاحترام نے، اس سارے واجب الاحترام نے۔ اگر واجب الاطاعت کوئی ہے تے او مدینے والے مصطفیٰ دی ذات ہے۔ گل صرف نہیں ہے، اختلاف ہو جانا محدثین اندر، علماء اندر، فقہاء اندر اختلاف چل دے آ رہے نے، لیکن سنو ہر سنی العقیدہ بندہ میرے پیغام نو نوٹ کرے، ہر سنی العقیدہ بندہ میرے میسج نو نوٹ کرے، میں تے کسے عام نمازی دی توہین برداشت نہیں کردا، میں تے کسے عام مسلمان دی تضحیق برداشت نہیں کردا، تے رب دے ولیاں دی کیویں برداشت کراں گا، امام ابو حنیفہ دی کیویں برداشت کراں گا، اور امام ابو حنیفہ میرے سر دا تاج ہے، امام ابو حنیفہ دیاں جتیاں میرے سر دا تاج ہے، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے قدمہ نہ لگی ہوئی مٹی میری آنکھیاں دا سرما ہے۔ گل کی ہے کہ امام صاحب کہیں دینے لوگوں اذا صح الحدیث ہو فہوا مذہبی، جڑی صحیح حدیث ہے وہ میرا مذہب ہے، اترکو بقول خبر رسول اللہ، میری بات نبی علیہ السلام دی بات دے خلاف ہوئے میری بات چھڑ دیو مصطفیٰ دی مان لو۔ گل تے صرف ہی نہیں کوئے، ظرف بڑے کرو، مائنڈ سیٹ بڑا کرو، پڑھیا لکھیا دورے جدت آ چکی ہے، سمجھو خدا را سمجھو کہ اوتھے کیا سی کہن والے آ کہ بسر ہو کے فلکاں تے جا، بول دے نہیں ہونا، بشر ہو کے فلکاں تے جا، پھر بولو جے پتہ جے تے بولو، روند نہ مارے آجے، روند نہ مارے آجے، جے پتہ تے بولے آجے، مکے دے چودھریاں کافرہ کیا سی بشر ہو کے فلکاں تے جا، کوئی نہیں سکدا، عرض تو آواز ہوندی ہے ہاں ہاں، کوئی نہیں جا سکدا، جنہوں میں لے جاؤں انہوں کو روک نہیں سکدا۔ نہیں مزہ آیا؟ اچھی کہو، پھر کہو، تیری عقل نہیں مندی نہ مننے، کیوں؟ مینوں سبحان کہیں دینے، مینوں سبحان کہیں۔ پھر موسیٰ علیہ السلام نو ہوش آیا، رب دا نبی یونس، لوگوں مچھی کھا جائے، کوئی جنگل دی کوئی چیز
دریاواں دی کوئی مخلوق کسے نو کھا جائے تے کیا وہ زندہ بچدا ہے؟ بولے نہیں بچدا ہے؟ ایتھے کون ہے؟ رب دا نبی ہے، مچھی کھا گئی، لقمہ بنا گئی تے نبی اتھے کہہ رہے لا الہ الا انت سبحانکا، کہہ دو سبحان اللہ، سبحانکا میں تے آیا رات دا اندھیرا الگ، پانی دیاں لہراں تے موجاں دے اندھیرے الگ نے، مچھی دے پیٹ دے پردیاں دے اندھیرے الگ نے، انہاں اندھیریاں چوں مینوں کوئی نہیں او کڈ سکدا، نہ میں نکل سکنا نہ کوئی کڈ سکدا ہے، میں تیرا نبی ہاں، میں آیا واں، میں ٹر پیا مچھی دے پیٹ تک پہنچ گیا، انتا سبحانکا، ہن اتھوں کڈے گا تے کون کڈے گا؟ پھر کہو سبحان اللہ، تے میرے رب آکھیا او میرے یونس میرا حکم آ گیا، مچھلیے ٹر مچھلیے چل، اللہ میں انہوں کنارے تے چھڈ آواں گی، انہوں کیویں دوبارہ زندہ کرے گا، کیویں اٹھائے گا؟ آکھیا اے میں انہوں زندہ وکھانا ہے تے زندہ ہی لے کے جانا ہے۔ اس واسطے بھائیو آؤ ایک باری سارے کہو اللہ واسطے، کوئی زبان چپ نہ رہے، کوئی زبان خاموش نہ رہے، سنو میرا یہ مسلک میرا یہ عقیدہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو صحابی رسول آیا تے صحابی رسول نے کیا پریشان بڑا ماں، بڑا بے قرارا، بڑا بے چینا، میرے نبی آکھیا پڑھ سبحان اللہ و بحمدہ، اے ایسا وظیفہ اللہ دیاں ساریاں مخلوقہ اے ہوئی ورد کر دیاں نے، ہر مخلوق اے ہوئی وظیفہ کر دیئے، جنات دا وظیفہ، انسانہ دا وظیفہ، حیوانہ دا وظیفہ، پرندیاں دا وظیفہ، کیڑیاں دا وظیفہ، ہر کوئی اے ہوئی کردہ دے جیڑا بندہ 100 مرتبہ صبح پڑھے گا، 100 مرتبہ شام پڑھے گا، اے دروازے توڑ کے روزیوں دے گھر وچ آ جائے گی۔ اس واسطے ذرا سارے پڑھو ہے ایک باری سبحانہ۔ ٹائم اتے ہو گیا پورے 4 منٹ تے انج نہ کرو، اچھی پڑھو ایک باری سبحانہ، سارے پڑھو میرے نال مل کے پڑھو، اچھی پڑھو، ضرور پڑھو، سبحان تو سبحان تو سبحان تو رحمان تو سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان تو دیان تو، اشارہ میں کرنا پڑھنا تو سامنے، سبحان تو دیان تو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں، سبحان شانہ تیریاں، کتے کاٹھے سے اونے بیریاں، کتے خربوزے آدیاں ڈھیریاں، کتے گنے تے نال گنڈھیریاں، کتے دوانے لال سو سبحانہ سبحانہ، کتے کنک چھولے کھاننو، کتے امب نالے جامنو، انگور من پر چاننو، ریشم کپا ہنڈاننو، کس کس تو ہوا سرخرو سبحانہ، سارے کہو سبحانہ، جی بولو سبحانہ سبحانہ،
او گائیاں تے میاں گھر دیا دودھاں دے بھانڈے بھر دیا وچ 12 ہرنیاں چھر دیا کئی جم دیا کئی مر دیا کئی جم دیا کئی مر دیا اور ڈنگر ہزارہ سو بسو سبحانہ سبحانہ. سلطہ پڑھ لو.